پوری کی آواز کھول دے. الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. اللہم رب زدنی علما اللہم رب زدنی علما اللہم رب زدنی فہما. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بل تؤثرون الحیاة الدنیا والآخرة خیر وابقا. کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے. ایویں فرق ہے ساری دنیا وچ کوئی جابر کوئی مجبور ہے. تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو تے کوئی کھا کھا کے مغرور ہے. بس ایک گل یاد تو رکھ اے فیاض ہر ایک نے مرنا ضرور ہے. اور مڑ مڑ تو میں اپنے ہتھاں نوں بار بار تو دیو اپنے ہتھاں نوں کدی من اپنے نو تولیا کر. ہر ویلے دے ہاسے نہیں چنگے کدی کلیاں بیٹھ کے رو لیا کر. سلا رحمی بیج نیکیاں دا کدی ایسا بیج بھی لیا کر. مطلب ہووے ہاں مطلب ہووے تے رو لینا ہے کدی بن مطلب بھی رو لیا کر. حمد و ثنا دے لائق اللہ سبحانہ وتعالی دی ذات پاک ہے جو ساری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش غوث اعظم فعال لما یرید علی کل شیء قدیر ہے. اس تو بعد درود و سلام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی اقدس و اعلی اور بالا واسطے میرے محترم بھائیو، اللہ کا بے حد شکر ہے کہ اسی کائنات دی سب نالوں حسین ترین جگہ احب البلاد اللہ مساجدہا جنہاں نال اللہ نو بڑی محبت ہے، اسی اس گھر دے اندر تشریف فرماوا، سارے کہو الحمدللہ۔ دوسری بات یہ ہے کہ تسی ماشاءاللہ عشاء دی نماز اور نماز تراویح تو بعد مسجد بیٹھے ہو۔ خوش قسمتی یہ ہوئے ساڈی کہ جدوں تسی اس پروگرام دے اندر آ گئے ہو تے نظریہ تہاڈا یہ ہونا چاہیے کہ اسی کچھ لے کے جانا ہے، کچھ سیکھ کے جانا ہے۔ میرے محترم بھائیوں، جدوں تسی اٹھ کے جاؤ گے نا تو حضرت حافظ مسعود عالم حافظہ اللہ تعالیٰ فرماندے نے کہ اللہ تعالیٰ اس بندے نو ایک حج اور ایک عمرے دا ثواب عطا کر دے۔ میرے محترم بھائیوں، رمضان بڑی تیزی دے نال گزر گیا، آخری ایام نے تواڈے نال ملاقات غالباً تیسری ہے میرا خیال ہے۔ اللہ تعالیٰ نے کہندے نا زندگی ہوئے تو ملاقات ہو ہی جاندی ہے۔ ماشاءاللہ بھائی عرفان صاحب مسلسل رابطے دے اندر سن، گزشتہ 10 دن تو مسلسل میں سفر دے اندر ہاں، اور کچھ سفر اتنے خطرناک کیتے نے، قاری بلال صاحب نو شاید انہاں علاقے دا پتہ ہوئے گا، صرف اللہ دی رضا دی خاطر لوگاں دی محبت اور پیار ہے۔ اللہ تعالیٰ مجھ جیسے فقیر کو دین دا کم لے رہا ہے، اللہ تعالیٰ ایک قبول فرما لے۔ محترم بھائیوں، ایک بات ذہن چ رکھیا جے، جنی دیر تسی بیٹھنا ہے نا، اسی اس نظریے نال بیٹھنا ہے کہ اللہ راضی ہو جائے۔ اور میں مسافر ہاں، مسافر دی دعا اللہ قبول کرتا ہے، تے تواڈے واسطے بے شمار دعاواں کراں گا انشاءاللہ۔ اور میں مہمان ہاں، تے مہمان راضی تے رب راضی۔ میں تہاڈا تے راضی اسی طرح ہی ہاں کہ تسی جنی گفتگو سنی ہے توجہ دے نال، ماشاءاللہ بھائی عمران صاحب، بھائی عرفان صاحب، قاری بلال صاحب، جتنے دوست احباب جنہاں نے اج دا اہتمام کیتا، جنہاں دے نام مینوں نہیں آندے، اللہ سبنا دی محبت کاوش قبول فرمائے۔ میرے بھائیوں، رمضان ہی گزر گیا ہے، یہ اندر اللہ تعالیٰ نے نیکیاں دا ایک سیزن رکھیا ہے، ایک نیکی دی 700 نیکی تکر بھی بندے نو اجر ملیا ہے، اور اس کو بڑھا کے بھی اللہ تعالیٰ عطا کرتے رہے۔ رحمت والے مہینے دے اندر تسی اج دے اس بات دے اندر میری گفتگو اندر اس بات کا جائزہ لینا ہے کہ ساڈا ہر عمل جڑا ہے کیا وہ اللہ واسطے ہے۔ جدوں بندہ عمل کردا نا کہ میرے تے اللہ راضی ہو جائے، تو چھوٹی نیکی بھی جیڑی ہے نا وہ بخشش دا ذریعہ بن جاتی ہے۔ میرے محترم بھائیوں، ساڈا ذہن ہونا چاہیے کہ اللہ راضی ہو جائے۔ اللہ راضی کیویں ہوندے نے؟ توجہ دے نال بڑے غور دے نال گل سنیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جڑا بندہ کھانے دے ایک لقمے دے نال کہندا الحمدللہ، پانی پیندا تے کہندا الحمدللہ، اللہ تعالیٰ ایسے بندے دے اوتے راضی ہو جاندے ہیں۔ میرے محترم بھائیوں، تسی اس طرح بازار دے اندر نکل دے ہو، بازار چ کوئی خاردار کانٹیاں والی ٹہنی پئی ہے یا کوئی ایسی چیز پئی ہے جڑی مسافراں نو گزرن والیاں نو تنگ کر دی ہے، وہ بندہ اس چیز نو پکڑ کے تے سائڈ تے کر دیندا ہے، ایسے بندے دے اوتے بھی اللہ راضی ہو جاندا ہے۔ حضرات، مسواک ہے نا، مسواک حالانکہ اپنے منہ کی صفائی ہے اور فائدہ بھی خود نو ہے۔ جڑا بندہ مسواک کردا ہے، نبی کریم نے فرمایا اس بندے ہوتے بھی اللہ راضی ہو جائے۔ حضرات، اللہ دی رضا بڑی ضروری ہے۔ ساڈے ایک عالم دین گزرے نے، انہاں دا نام ہے میاں محمد باقر رحمت اللہ علیہ، وہ شیخ الحدیث بھی سن،
وہ اثر دی نماز پڑھیا کرتے تے ایک سائڈ تے بیٹھ جاندے تے رون لگ پیندے اور ایک گل بار بار کرتے کہ اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی۔ کسی نے پوچھا میاں محمد باقر تسی ایک ہی گل بار بار کر دے، انہوں نے کیا گل اس طرح ہے میں انی مرتبہ کیا کہ اللہ میں تیرے تے راضی، جے اللہ نے ایک مرتبہ کہہ دیتا نا میاں محمد باقر جا میں تیرے تے راضی تے میرا کام بن جانا۔ حضرات اعتکاف بندے کر رہے نے، وجہ یہ ہے کہ اللہ راضی ہو جائے، تسی سارے بیٹھے ہو مقصد یہ ہے کہ اللہ راضی ہو جائے۔ بڑے بڑے نیک بڑیاں بڑیاں نیکیاں اگر انہاں چ ریاکاری آ جائے تے بندے دے عمل قبول نہیں، چھوٹی تو چھوٹی نیکی اللہ دی رضا دی خاطر کیجئے تے اللہ تعالیٰ اس بندے دے راضی ہو جاندے۔ حضرات اگلی حدیث سننا، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بنی اسرائیل دی ایک عورت ہے طائفہ اور برائی دے رستے وال جا رہی، گزردیاں انہاں دیکھیا کہ ایک کتے دا بچہ چھوٹا جہا پیاس دے نال نہ اپنی زبان زمین تے رگڑ رہا ہے، پیاس لگی انہوں زبان مٹی دے اوتے رگڑ رہا ہے۔ اس عورت نو ویکھ کے ترس آیا، انہیں اپنا دوپٹہ اپنے جوتے دے نال بنیا، کنویں دے وچوں پانی نکال کے تے انہیں اس کتے دے بچے نو پانی پلا دیتا۔ اللہ تعالیٰ نے آسمان تو آواز ماری اے عورت ہے تے تو رستے کسے ہور تے جا رہی سی پر تو میری مخلوق تے رحم کیتا ہے، میں رب نے تیرے تے رحم کر چھڑیا ہے۔ اللہ نے انہوں برائی تو ہی توبہ دی توفیق دے چھڑی، اللہ نے انہوں نیکی دی بھی توفیق دے چھڑی۔ حضرات عمل چھوٹے تو چھوٹا بھی اللہ قبول کر لیتے بخشش دا ذریعہ بن جانا، حالانکہ عمل انہیں کوئی اتنے زیادہ تو نہیں کیتے، ایک کتے دے بچے نو پانی پلایا نا، نیکی چھوٹی تو چھوٹی بھی اللہ دی رضا دی خاطر ہوئے اللہ قبول فرما لے۔ اگلی حدیث سننا، نبی پاک نے فرمایا کہ ایک کھجور بندہ اللہ کے رستے دے اوتے صدقہ کردا ہے، کھجور کتنے دی 10 روپے دیاں کوئی 3 کھجوراں تے آئی جاندیاں نے نا، تو ایک کھجور بندہ اللہ دے رستے تے صدقہ کردا ہے اور اللہ تعالیٰ دے اس بندے دا صدقہ قبول فرما لین راضی ہو جان اللہ تعالیٰ اس کھجور نو حدیث دے الفاظ نے کہ اپنی ہتھیلی تے رکھ لیندے نے، اللہ انہوں بڑھان لگ پیندے نے وداندے نے، وہ کتنا کو بڑا ہاتھ ہے اللہ دا تو انہوں پتہ ہے قیامت والے دن اللہ 7 زمینہ 7 آسمان اپنی ہتھیلی تے لپیٹ لیں گے، اللہ فرمان گے لمن الملک اليوم 10 ملکہ دا بادشاہ کون ہے، اتنا بڑا ہاتھ میرے رب دا، اللہ تعالیٰ ہتھیلی تے رکھ کے انہوں بڑھان دے نے، ایک پہاڑ دی مانند اس کھجور کو بنا کے اللہ واپس کر دینے نیکی جے بندہ اللہ دی رضا دی خاطر کرے۔ حضرات آئیے ہر عمل رمضان گزر گیا ہے، بڑیاں اسی جناب زندگی گزار لئیے، ہر عمل کوشش کیجئے اللہ راضی ہو جائے، اور زندگی دے اندر جدوں موقع ملے کچھ منگن واسطے تو اللہ دے کولوں کی منگنا ہے، صحابہ نے کی منگیا ہے، کی اللہ دی رضا حاصل کیتی ہے، توجہ ہے نا ماشاءاللہ۔ پنجابی اردو تسی ماشاءاللہ کاری بلال صاحب نو سن دے ہو، ان ذرا پنجابی سنو گے ذرا تے تھوڑی جی توجہ کرو گے تو انہوں بات سمجھ آئے گی۔ ذرا میں گزارش کروں گا تھوڑے ہور قریب آدھو ذرا پچھلا کھلائے نہ ختم ہو جائے، جنہیں نزدیک ہوں گے انہیں دل بھی نزدیک ہوں گے، اور اللہ کو دعا ہے اللہ تعالیٰ ہر قسم دی آزمائش کو محفوظ فرمائے۔ میرا اللہ جنہیں اتنے بیٹھی ہیں سانو جنت الفردوس اندر بیٹھنا نصیب فرما دے، اللہ رمضان ساڑھے باعث شفاعت اور باعث نجات بنا دے، اللہ سانو جہنم تو آزاد فرما دے۔ اللہ دیکھ تیرے گھر دے اندر تیرے بندے آئے نے، تیریاں بندیاں آئیاں نے، میرے اللہ تیری رضا دی خاطر آئے نے، اللہ سانو معاف فرما دے۔ میرے مالکہ ساڈا عمل اتنے نہیں، اسی تیرے سامنے کھلو جائیے، اللہ منہ چھوٹے نے گل وڈی، اللہ جنہاں نو تو بغیر حساب و کتاب تو جنت دا داخلہ دینا، اللہ سانو انہاں دے وچوں نصیب فرما دے۔
میرے محترم بھائیو غور دے نال توجہ نال سننا میرے اور تو سامنے مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا نام آئے درود محبت نال ذوق نال شوق نال پڑھیے نال پڑھیے اور سارے پڑھیے حضرات ممتی امتی نہیں جنوں بار بار کہنا پڑے کہ درود پڑھو میرے پیغمبر دا نام آئے قاری صاحب کہہ رہے سن نا سینے اندر ٹھنڈ پہ جانی چاہیے یار منہ دے اندر کھنڈ پہ جانی چاہیے جناب محمد صلی اللہ علیہ وسلم کیسے نبی نے مذرا جاندیاں جاندیاں چھوٹا جا ترانہ پڑھدا جاواں میں اپنی ہر بزم دے اندر شروع دے اندر نبی پاک دے مدانہ بیان کرا یار مینوں تے بیان دا ہی مزہ نہیں آندا کیسے میرے نبی نے پنڈی دے رہنا لیو اردا گرد تو آنا لیو کیسے نبی نے میں کیا کرنا ادائیں آپ کی وفائیں آپ کی ادائیں آپ کی وفائیں آپ کی ادائیں آپ کی بڑی کمال ہے وہاں سے ہے شروع وہاں سے ہے شروع نبی کی عظمتیں وہاں سے ہے شروع نبی کی عظمتیں جہاں پہ سوچ بھی بڑی محال ہے ادائیں آپ کی ان کی انگلی کا جب اشارہ چاند قدموں میں آئے کہیے ذرا سبحان اللہ ان کی انگلی کا جب اشارہ چاند قدموں میں آئے حکم کر دے جو آقا دوبارہ پھر سے جڑ کے دکھائے تا ایسا معجزہ میرے حضور کا تھا ایسا معجزہ میرے حضور کا جہاں پہ سوچ بھی بڑی محال ہے ادائیں آپ کی اللہ اکبر اللہ حضرات ایک مرتبہ ذرا درود پھر پڑھیے نا اتنا مجمع ذرا محبت دے نال جناب محمد صلی اللہ علیہ وسلم ہمت کرو روزہ کھول لیا نا ماشاءاللہ تھوڑی جی ہمت کرو یار میں تے سمجھ لو کہ حالی ٹپارا ہی چلدا پیا پانی دے نال روزہ کھولیا تے مگر وقت دی قلت دی وجہ تو مینوں سیدھا آنا پیا ہے اللہ کو دعا ہے اللہ تعالیٰ ساڈے تے رحم فرمائے اللہ سننا سنانا قبول فرمائے تے میں بولن دیا تے تسی کیوں ٹھنڈے ٹھنڈے ہو کے بیٹھے ہو ذرا ساتھ دیو میرا محبت دے نال جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ فرماتے نے محبوب اعلان کر دیو نا بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا پنڈی دے رہنا لیا دنیا میں شریدہ نام نہیں دنیا ختم ہو جان والی چیز ہے یہ دنیا نہیں رہنی ہے دنیا ختم ہو جانی ہے اللہ اکبر اللہ باقی کی شہ ہے آخرت جڑیو بکاوے آخرت باقی رہنی ہے میرے محترم بھائیو جدو اے آیتاں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ پڑھیا کر دے انا رو دے ابو ہریرہ انا رو دے کسی نے کہا ابو ہریرہ کیوں انا رو دے ہو کہنے لگے لوگوں بل تو سیرون الحیات الدنیا
والآخرۃ خیر و ابقا، اور دنیا ختم ہو جانے والی ہے تے آخرت دی بقا ہے۔ ابو ہریرہ نو ڈر آندا ہے اللہ تعالیٰ دے سامنے کھلون تو، ابو ہریرہ نو خوف آندا ہے قیامت دے دن تو، ابو ہریرہ نو ڈر آندا محشر دے میدان تو۔ راولپنڈی دے رہنا لیو اے او ڈر دے پے نے جنہ دیا جیباں دے اندر اللہ نے جنت دے ٹکٹ پوا دیتے نے، اور جنہ واسطے میرے پیغمبر نے خوشخبریاں دیتیاں نے۔ اللہ اکبر، اللہ ذرات اور ڈر دے پے نے، اور جنہ دے ایمان نو اللہ نے تیرے میرے واسطے مثال بنا چھڑے آئے۔ اللہ تعالیٰ فرمان دینے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ، اور لوگوں جے ایمان لے آنا ہے تے میرے پیغمبر دے یارہ ورگا لے کے آئیے، جے ایمان لے آنا ہے تے میرے پیغمبر دے صحابہ ورگا ایمان لے کے آئیے نا۔ اللہ اکبر، اللہ کیسا ایمان صحابہ دا، میں کیا کرنا وا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، اور جنتی ہر یار مدینے والے دا، جنتی ہر یار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ اللہ اکبر، اللہ حضرات اللہ دا قرآن آندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر، اور جویں ڈردے نے تسی بھی ڈر جاؤ، اور جویں اے خوف کھاندے نے تسی بھی خوف کھاؤ نا۔ حضرات توجہ دے نال سنتے جانا، ڈر مکدا جا رہا ہے، ڈر مکدا جا رہا ہے۔ ایک ویلا سی لوگ قبرستان تو گزرتے سن تے ڈر جاندے سن، اج لوگ قبرستان تو بھی نہیں ڈردے، کیوں کہ جناب ویکھیا جائے تے کلکیرانی سرکس لگدی ہے تے قبرستان اندر ورائٹی شو لگدے نے تے قبرستان دے اندر، اگر سمجھو تے جناب موت دا کھو لگدا ہے تے قبرستان دے اندر، کلونیاں دیاں دکاناں لگدیاں نے تے قبرستان دے اندر۔ یار اج تے خوف ہی مکدا جا رہا ہے۔ میرے محترم بھائیو آؤ ذرا توجہ دے نال سنتے جانا، میں کیا کرنا وا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر۔ اللہ تعالیٰ فرمان دینے اے ایمان دیو ڈرو اللہ تعالیٰ دے کولوں ڈرو نا۔ میں تمہیں ایک گل دساں، آج جناب قبرستان دے کولوں گزرنے تے اس قبرستان دے اندر کئی انج دے لیٹے نے جنہاں دے دل اندر خیال سے کہ اسی مرنا ہی نہیں، سانو موت آنی نہیں، اور جنہیں اسی سمجھی بیٹھے ہاں کہ اسی مرنا نہیں، سانو موت آنی نہیں، ایویں تے ایویں سمجھی بیٹھے سا۔ یار آج قبرستان دی زینت بنے نے، اے نامو کبھی ویکھ کے پلیا نہ کرو۔ میں کیا کرنا وا راولپنڈی اسلام آباد داگرد مضافات ریتوں دے رہنا لے ہو، میرا یہ پیغام ہے، میں کیا کرنا وا پلی نہ تو مٹی دیاں تیریاں، ڈاڈیاں نے راتاں اوہ ہنیریاں، ڈاڈیاں نے راتاں اوہ ہنیریاں، اوہ پلی نہ تو مٹی دیاں تیریاں، ڈاڈیاں نے راتاں اوہ ہنیریاں، ڈاڈیاں نے راتاں اوہ ہنیریاں، اوہ جس دن اوہ جان تو پیارے تیرا دکھ کیویں سہن گے، ماں باپ دی جان تو پیارے تیرا دکھ کیویں سہن گے، سن کے اعلان تیرا کئی ڈگ پین گے، جس ویلے جگ تو نظر تو تیریاں، ڈاڈیاں نے راتاں اوہ ہنیریاں۔ اللہ اکبر، اللہ ذرات آئیے اللہ کا قرآن سنیے نا۔ اللہ تعالیٰ فرماتے ہیں بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر و ابقا، لوگوں جڑی دنیا ہمیشہ رہن والی نہیں، آخرت دی بقا ہے۔ صحابہ کرام نے جناب دنیا نو پسند نہیں کیتا، آخرت نو پسند کیتا ہے۔ آئیے نا میں تمہیں ایک حدیث سناواں۔
وا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ جناب انصار صحابہ ادھر میرے وال توجہ کریا جو میں گل تانوں سنان لگا انصار صحابہ جڑے میرے پیغمبر دے نے انصاری کہندے نے جڑے مدینے دے رہن والے نے مدینے دے باسی نے اور مہاجرین انہاں نوں کہندے نے اور جڑے مکیوں ہجرت کر کے مدینے وال آئے نے ذرا توجہ میرے وال رکھو اے جناب جڑے مکیوں آئے نے انہاں نوں مہاجر کہندے نے اور جڑے مدینے دے رہن والے نے انہاں نوں انصار کہندے نے انصار صحابہ نے حضرات کچھ کٹے ہو گئے نے تے بیٹھ کے مشورہ کردے پے نے کہ ساڈے مدینے اندر باغات نے اسی جناب انہاں باغات واسطے کوئی پانی دا اہتمام کریے آپ پاشی دا نظام سیدھا کر لئیے اسی جناب انہاں باغات وال پانی دا واسطے کوئی کھالے وغیرہ بنا لئیے تے آؤ اسی رل کے نبی پاک دے کول جا کے مشورہ کرنے میرے محترم بھائیو ذرا توجہ دے نال سن دے جانا اے صحابہ مسجد نبی وال ٹرے آ رہے نے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نوں جبریل نے آ کے دسیا محبوبہ اے تواڈے یار آندے پے نے تے اج جو منگن گے اللہ انہاں نوں عطا کر دے گا میرے پاک پیغمبر مسکران لگ پے نے آقا فرماندے نے جدوں آ کے بیٹھ گئے نے تے میرے پیغمبر نے انہاں دی گل شروع کرن تو پہلو انہاں نوں دس چلیا کہ صحابہ اج جو منگو گے میں اللہ کولوں دعا کراں گا تے اللہ تانوں عطا کر دے گا جدوں انی گل ہوئی ہے اے سارے ایک دوسرے دے منہ ول ویکھن لگ پے نے آندے نے اکھاں دے اندر اشارے کرن لگ پے اوے خاموش کوئی نہ بولیا جے کوئی گل نہ کریا جے حضرات توجہ دے نال سنیا جے اس حدیث نو سنام تو پہلو نا میں تانوں دو حدیثاں او سناتا جاواں صحابہ نے جدوں وی پسند کیتا آخرت نو پسند کیتا ہے ادھر انصاری صحابہ واسطے لوگ گولڈن آفر آ گئی ہے کہ جو منگو گے اللہ تانوں عطا کر دے گا میرے بھائیو صحابہ کرام نے جلوں منگے اللہ دے کولوں آخرت دا سوال کیتا ہے اور اللہ دی رضا منگی اللہ ساڈے اوتے راضی ہو جائے ایک صحابی ہے میرے پیغمبر دا جنہ دا نام ہے حضرت ربیہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر نو وضو کرایا کردے سن آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نو وضو کروایا کردے ایک دن رات دا ٹائم تے میرے پیغمبر نو وضو کروا رہے نے آقا علیہ الصلوۃ والسلام نے ویکھیا ربیہ نو بڑے خوش ہوئے نے میرے پیغمبر آقا فرماندے نے ربیہ کو جو منگنا چاہنا ہے منگ میں اللہ کو دعا کراں تے اللہ تینوں عطا کر دے گا حضرات غور دے نال سن دے جانا حضرت ربیہ نو کتنا گولڈن آفر ملے منگنا تسی تے دعا کرنے والے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت ربیہ نے لوگوں کوئی دکان دی برکت نہیں منگی کوئی کاروبار دی برکت نہیں منگے کوئی جناب اور چیز نہیں منگے آکر لگے سونیا جے میرے واسطے دعا کرنی ہے تے دعا کرو اللہ دے نبی جی دعا کرو اللہ تعالیٰ تواڈا جنت دے اندر بھی ساتھ مینوں نصیب کر دے اور تواڈا جنت دے اندر بھی اللہ مینوں ساتھ دے دے اور لوگوں نے اس صحابہ نے جنہاں نے آخرت نو پسند کیتا ہے بل تو سرون الحیات الدنیا والآخرت خیر و ابقا ادھر ربیہ آندے نے سونے دعا کرو اللہ جنت دے دے اللہ سانو بھی عطا کر دے حضرات اللہ سانو بھی جنت دے دے میرے محترم بھائیو جنت کتنی حسین ہے جنت کتنی پیاری ہے میں کیا کرنا وا اوے جنت جدے وچ ہمیشہ جوانی اوے جنت جدے وچ ہمیشہ جوانی او جدے وچ مچھلی دی پہلی مہمانی اوے جنت جدے وچ زمر دی زمینہ زمینات وچیاں سبز رنگ کلینا کلینا تیرے شم دے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا وگے نے اوے اندازہ جنت دا نہ لا سکو گے اندازہ جنت دا نہ لا سکو گے کیڑی کیڑی نعمت نو جٹلا سکو گے اللہ اکبر اللہ حضرات ربیہ نے منگیا تے جنت دا سوال کر لیا ہے آئیے نا جدوں تسی بھی سوال کرو گے اللہ کو جنت دا سوال کریا کرو میرے محترم
بھائیو جنہوں بھی صحابہ نے منگے ہے اللہ کو جنت منگی ہے آئیے نا اگلی حدیث ہوندے جانا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ لوگوں ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ اور کون معاشہ حافظہ قاریہ عالمہ فاضلہ 2210 حدیثیاں راویہ کون معاشہ صدیقہ اور لوگوں جنہ دے بستر تے اللہ دا قرآن نازل ہویا ہے کون معاشہ صدیقہ میں کیا کرنا وا ساڈیاں بیٹیاں دے سراں دے اوتے دوپٹہ کسے ٹیکسٹائل ملدا ہے پر معاشہ تواڈے سر دے اوتے دوپٹہ تے سورہ نور دا ہے حضرات کون معاشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اور جنہاں دی 18 سال دی عمر دے اندر اللہ نے قرآن دی 18 آیاتاں نازل کر کے جنہاں دی پاکیزگی بیان کیتے او معاشہ رضی اللہ تعالی عنہ او لوگوں اپنے حجرہ انور دے اندر نے میرے پیغمبر دے جناب حجرہ انور دے اندر موجود نے تے آندیاں نے کئی دن لنگ جاندے نے ساڈے گھر دے اندر کھانا نہیں بندا اور چولہا نہیں جناب چلدا 40 دن تک بھی گزر گئے نے کدی کھانا نہیں بنیا میرے محترم بھائیو اچانک دروازہ کٹ گیا تے معاشہ نے پوچھیا کون ہے ایک صحابی کھجوراں دا پیالہ لے کے کھڑا آندا امی جی اے کھجوراں تواڈے واسطے تحفہ نے کھجوراں لے لو ماں جی عائشہ نے کھجوراں پکڑیاں نے تے رکھ چھڈیاں نے ذرا توجہ دے نال گل سنیا جے اما عائشہ فرماندیاں نے میرے دل اندر خیال ہے کہ نبی پاک آندے نے تے اسی بیٹھ کے کٹھیاں کھانے آ اسی رل کے کھانے آ اوے میرے محترم بھائیو ایک گل کردا جاواں کہ میاں بیوی دا آپس اندر بیٹھ کے کٹھیاں کھانا سنت ہے کٹھیاں بیٹھ کے روٹی کھانا سنت ہے اسی اج کل مذاق بنا لینے کہ میاں بیوی بیٹھ کے کھاندے ہو نا تے اسی جناب انہاں نوں مذاق نال کہنے آ ویکھو کڈے رن مرید ہے بڈھی دے نال بیٹھ کے ایک پلیٹ دے اندر کھا رہا ہے اور میرے محترم بھائیو اج دا نوجوان لڑکی نوں لیندا کالج دے گیٹ تو اور موٹر سائیکل پجا کے لے جاندا بازار اندر اونوں آئس کریم کھواندا تے اونوں سیر کرواندا ہے تے شام نوں چھڈ جاندا تے لوگ آندے نے لو اے لو نہیں اے بے حیائی ہے دنیا دا سب نالوں خوبصورت ترین لو دنیا دا سب نالوں پیارا لو میاں بیوی دے اندر رکھے اللہ تعالیٰ نے میرے محترم بھائیو ماں دی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آدھیاں نے کھجوراں رکھ دیتیاں نے نبی پاک آن گے تے رل کے کھانے آ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آگے نے ماں عائشہ نے کھجوراں دا پیالہ پڑیا ہے تے میرے پیغمبر دے سامنے رکھ دیتا ہے آقا علیہ الصلوۃ والسلام کھجوراں کھان لگ پے نے تے ماں عائشہ کام کرن لگ پئیاں نے تے دل اندر خیال ہے کہ نبی پاک مینوں آواز مارن گے عائشہ آ رل کے کھائیے عائشہ کٹھے بیٹھ کے نبی پاک کھجوراں کھا رہے نے کھاندے آخری کھجور رہ گئی ہے میرے پاک پیغمبر نے کیا فرمایا عائشہ تو کھادیاں نے کھجوراں کے نہیں کھادیاں آدیاں نے سنیا میں تے تواڈا انتظار کردی سا پئی کہ تسی آؤ تے اسی رل کے کھجوراں کھانے آ آقا علیہ الصلوۃ والسلام نے آکھیا عائشہ اے تے ایک کھجور رہ گئی ہے میں تے ساریاں کھا گیا وا تے ماں عائشہ فرمادیاں نے سنیا کوئی گل نہیں تسی کھا لیا تے میں کھا لیا ایک ہی گل ہے میرے پاک پیغمبر اتنے خوش ہوئے نے اور راول پنڈی دے رہن والے اتنے راضی ہوئے نے میرے پیغمبر آقا فرماندے نے عائشہ گل سن اے تیری گل تے میں اتنا راضی ہویا وا عائشہ منگ جو منگنا چاہنی ہے عائشہ سوال کر جو منگنا چاہنی ہے میں اللہ دا نبی اللہ کو دعا کراں گا اللہ تینوں عطا کرے گا اور جناب گل سنیا جے ماں عائشہ نے 40 دن کھانا نہیں بندا اے دعا نہیں کروائی کہ سونے دعا کرو نا اللہ سانو رزق دے دے اے نہیں آکے اللہ سونے میرے واسطے سونے دعا کرو نا کہ اللہ میں نو اولاد دے دوے ماں عائشہ نے دنیا نو چھڈ دیتا ہے اتنی گولڈن آفر آ گئی ہے عائشہ منگ جو منگنا چاہنی ہے اللہ کو دعا کرن لگے نے حضرات ماں عائشہ فرماندیاں نے سونے جے منگنا ہے تے میرے واسطے دعا کرو میں دنیا تے بھی تواڈی بیوی آ تے اللہ دی جنت اندر بھی تواڈی بیوی ہوا ماں عائشہ نے جنت منگی ہے کوئی دنیا دا سوال نہیں کیتا
اللہ اکبر اللہ حضرات میرے پیغمبر نے فرمایا جملے نوٹ کرے آجے لعنت پہن لگی ہونا موہاں دے ہوتے اور جڑے معاشہ دے تبرہ بول دینے اللہ دے پیغمبر فرمان دینے عائشہ انت زوجی فی الدنیا والآخرہ عائشہ تو دنیا تے بھی میری بیوی ہے تے جنت اندر بھی میری بیوی ہوئیں گے تو دنیا تے بھی بیوی ہے تے جنت اندر بھی بیوی ہوئیں گے کیسا واز کھچن لگ پیا ذرا تار تے نہیں کوئی ہلدی پئی اللہ اکبر اللہ میرے محترم بھائیو ذرا غور دے نال سن دے جانا ماں عائشہ نے کی منگیا ہے اللہ کولوں جنت منگی ہے ذرا توجہ دے نال سماعت فرمانا اللہ اکبر اللہ حضرات میں ماں عائشہ دی عظمت دا ترانہ نہ بولدا جاواں بولیے نا اللہ اکبر اللہ میرے بھائیو ذرا غور دے نال سنیا جے ہلدا ہے پیا پتہ اللہ اکبر ذرا سارے کہو سبحان اللہ ایک باری کہو الحمدللہ ایک باری پھر پڑھو اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر ذرا کہو سبحان اللہ اور کی شام دسام میں آئے شادام اور کی شان دسام میں آئے شادا اور جد شان دے وچ قرآن آیا تھوڑی جی آواز تھوڑی جی کھولنا اور کی شان دسام میں آئے شادا اور جد شان دے وچ قرآن آیا جد در اقدس تے چل چل کے جبریل وکرن سلام آیا ایتے بیٹی پاک صدیق دیئے اور جد شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے اللہ اکبر اللہ حضرات بل توسرون الحیات الدنیا والآخرت خیر و ابقا دنیا ہمیشگی دا نظام نے اور آخرت جیڑی ہے وہ ہمیشہ رہنے والی ہے اس واسطے جدوں بھی منگنا اللہ کو آخرت دا سوال کرنا ہے اور جنت دا سوال کرنا ہے اور ہر عمل کرنا ہے اللہ راضی ہو جائے میرے محترم بھائیو آئیے نظرہ توجہ دینا سنتے جانا میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن سفر کر دے بے نظرہ حدیث تھوڑی لمبی ہے تے توجہ نہ سنو گے تو بڑا مزہ آئے گا میرے محترم بھائیو نبی کریم صلی اللہ علیہ وسلم سفر کر دے بے نے اور سفر کر دیا میرے پاک پیغمبر گزر رہے نے تے آمینہ دے لال نو پیاس لگ گئی ہے ذرا غور دے نال کر صاحب انہوں ٹھیک کریا جائے آواز بالکل ہی نا کچن دیا ہوئے کوئی گل نہیں یہ معاملات بن جاندے نے یہ مساجد دے معاملات نے تو آڈے نہیں ساڑھے بھی بن جاندے نے اللہ تعالیٰ ساڑھے تے رحم فرمائے اللہ اکبر اللہ حضرات برا ہونا دی سنے آج غور دے نال میرے پاک پیغمبر علیہ السلام گزر رہے نے تے چل دیا میرے پیغمبر نو سفر دے اندر تکاوٹ ہوگی تے آقا فرما دینے صحابہ کوئی پین واسطے ہے وے کوئی چیز کوئی کھان واسطے چیز ہے وے صحابہ فرماندے نے سونیا کھان واسطے بھی کچھ نہیں تے پین واسطے بھی کچھ نہیں آقا علیہ السلام نے نا انی گل جدوں سنی ہے تے میرے پیغمبر فرماندے نے صحابہ چلو چل دے اگے تھوڑا جا گزرے نے ایک دور کر نظر آندا پیا توجہ نال گل سننا میں تانوں حدیث سنا رہا دور کر نظر آندا پیا تے میرے پاک پیغمبر فرماندے نے صحابہ انج کرو نا چلو کر لو ٹھیک چل گیا اے اتار دینا اے دی آواز تھوڑی تیز کرے آج ذرا این اتار لو پھر لگا لینا تھوڑی جی آواز تیز کرے آج جزاک اللہ تھوڑا نا وہ بالکل سانس کھچ رہا سی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ دی آواز تیز کر دیو کوئی گل نہیں ذرا حدیث دوبارہ سماعت فرمانا بیس بند کر دینا بالکل میرے پاک پیغمبر علیہ السلام گزر رہے نے پھر میں تمہیں دوبارہ شروع تو سنا لگا رستے دے اندر پیاس لگ گئی اور آواز کھولو تھوڑی جی ایت مائیکل ہی آمینہ دے لال علیہ السلام نو پیاس لگی ذرا گل سنیا جے آقا فرماندے نے او گھر نظر آ رہا ہے دو صحابی جاؤ تے جا کے پتہ کر کے آؤ کوئی پین واسطے کوئی چیز ہے کہ نہیں تے دو صحابہ جدوں گئے نے دروازہ کھٹکھٹایا
कौन हो? असी नबी दे साहबा वां। अच्छा मैं सदके जावां, मैं ते आप बड़ा दीवाना वा नबी पाक दा। साडे नबी पाक भी नाल ने ते प्यास लगी है, जरा गल सुनिया जे। कुछ पीण वास्ते है वे, कहंदा तुसी चलो ते मैं लैके आना वा। इस बंदे ने जनाब एक दोने दे अंदर सत्तू जेडे ने ना, सत्तू समझदे हो ना, सत्तू कोल लेने ने ते कोल के मेरे पाक पैगंबर दे कोल पहुंच गया है। आका अलैहिस्सलातु वस्सलाम नु वेख के आंदा सोनिया ऐ सत्तू लैके आया वा, मैं तुहाडा बड़ा दीवाना वा, तुहाडे बारे च बड़ा सुनिया है, अज तुसी साडे कोल आए हो। मेरे पैगंबर नु फरमांदा महबूबा ऐ सत्तू जेड़े ने पी लवो। हुण गल सुनिया जे हदीस कैसी है, जदों सत्तू मेरे पैगंबर ने पीते ने, आया मेरे पैगंबर दे कोल बैठा खिदमत करदा पिया मेरे पैगंबर दी। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने यार कुछ मंग तू ही मंगना, अवेख सानू तू सत्तू पिलाए ने, कुछ मंग ओए तू भी कुछ सवाल कर। ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे कोल बैठा है, उन सवाल करन लगा ते आंदा सोनिया इंज करो फिर मैनू एक ऊंट दे दियो, एक बकरी दे दियो, ते बकरी जेड़ी है मैं जनाब ओदे ध्याने लग जावांगा, ऊंट दे बह के तुहानू मदीने मिलन आ जाया करांगा। ए जेड़े नाल साहबा ने परेशान हो गए, आंदे ने पिया सत्तू ने ते ऊंट मंग लिया इस बंदे ने। मेरे भाइयों गल गौर दे नाल सुनिया दे, मेरे पैगंबर दे कोलों जदों कदी किसी ने कोई सवाल कीता आका ने उन्होंने दे छड्या है। मेरे पैगंबर ने कदी खाली नहीं मोड़िया। इंज समझ लो पिंडी मेरे नाले हो, तुहाडे कोल कोई मेहमान आवे गड्डी दे उत्ते ते तुसीं ओनू खाना खिलाओ, ओदी खिदमत करो, ते जांदियां होया मेहमान कवे कोई मेरे लायक भी होया ते दस्सिया जे, ते तुसीं कहो ए गड्डी दी चाबी दे जाओ, गड्डी छड़ जाओ। हजरात इस तरह की कभी गल नहीं बनी। उस वक्त ऊंट की कीमत इंज सी कि जिवें अज दी पराडो दा रेट है। मेरे पाक पैगंबर ने फरमाया साहबा दे दियो इनू ऊंट, दे दियो इनू बकरी। हजरात बकरी ते ऊंट लैके टुरया जांदा है ते मेरे पाक पैगंबर मुस्कुरा रहे ने। आका फरमांदे ने ए बनी इसराइल दी उस माई नालों भी गया गुजरिया है, ए ते बनी इसराइल दी उस माई नालों भी रावलपिंडी दे रहने वाले गल गौर दे नाल सुनी। साहबा नूं भुल गया ऊंट ते आंदे ने सोनिया ओ माई वाली गल केड़ी है सानू भी दसो ना, ओ माई दी गल केड़ी है सानू भी दसो। मेरे पाक पैगंबर फरमाते ने साहबा हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने इरादा कीता कि असी मिस्र छड़ जाइए ते अपने इलाके अंदर टुर जाइए। हालांकि यूसुफ पैगंबर दा इलाका जेड़ा वे हो मिस्र ते नहीं सी। बनी इस्राइल वालियां ने इरादा कीता कि असी मिस्र छड़ जाइए। नबी पाक फरमाते ने हजरत मूसा अलैहिस्सलाम इन्हां नूं लेके निकले ने ते जनाब रस्ता ही नहीं लभदा, घूम के फिर मिस्र दे अंदर आ जाते ने। तवज्जो नाल गल सुनिया जे, फिर निकले ने रस्ता नहीं लभया, फिर घूम के जनाब मिस्र दे अंदर आ गए ने। तीसरी मर्तबा जनाब मूसा फिर निकले ने, हजरात घूम के फिर मिस्र दे अंदर आ गए ने। तवज्जो दे नाल गल सुनिया जे, जदों तीसरी मर्तबा मिस्र दे अंदर आए ने हजरत मूसा अलैहिस्सलाम फरमान लगे गल सुनो ना, कोई गल है वे जेड़ी सानू मिस्र तो बाहर रास्ता नहीं लभदा, कोई गल ते जरूर है। असी फिर घूम के मिस्र दे अंदर आ जाने आ। हजरात एक बुजुर्ग चिट्ठी जितानी वाला बाबा बोल रहा है, आंदे ने मूसा सी तवातर दे नाल सुनदे आए अपने बड़ियां दे कोलों कि सैयदना जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ने वसीयत कीती थी कि ए बनी इस्राइल वाले हो जदों मिस्र नु छड्ड के जाओ ते मैनू भी लेके जाया जे, मैनू छड्ड के ना जाया जे। हजरत यूसुफ दा असल जेड़ा मुल्क क्यों ते किनान ने खूह दे अंदर गिरे ने ते विकदे वकांदे मिस्र अंदर पहुंच गए ने। अल्लाह दी कुदरत अल्लाह ने अजीज मिस्र बना छड़िया। हजरत मूसा अलैहिस्सलाम फरमाते ने अच्छा तुसी किसे नु पता है कि यूसुफ अलैहिस्सलाम दी कब्र किथे वे? मेरे मोहतरम भाइयों कोई बंदा भी नहीं बोलदा पिया। आंदे ने सानू ते पता नहीं। एक बंदा बोलिया है आंदा है ओ महल्ले अंदर एक वडेरी जी माई रहिंदी है, एक वडेरी जी मां
رہندی ہے سانو پتہ لگا ہے کہ اس ماں نو پتہ ہے کہ جناب یوسف دی قبر کتے وے حضرت موسیٰ فرماتے ہیں آؤ چلیے اس مائی دے کول حضرات سارے بن اسرائیل والے دے جناب موسیٰ علیہ السلام اس مائی دے کول آ کے بہ گئے نے آندے نے اماں سانو پتہ لگا ہے کہ تینوں جناب یوسف دی قبر دا پتہ وے آندی ہے ہاں ہاں موسیٰ مینوں پتہ ہے قبر دا آندے نے اماں سانو دسو قبر کتے وے تے مائی کہن لگی موسیٰ ایویں دس دیواں ایویں دس دیواں آندے نے اماں دس کیویں دسنا چاہندی ہے آندی ہے پہلو موسیٰ میرے نال سودا کر پہلو میرے نال سودا کر موسیٰ آندے نے ہاں ماں کالا سودا کرنا چاہنی ہے آندی ہے موسیٰ گل اے وے میں جنت دے اندر تیرا گوانڈ چاہنی ہاں میں جنت دے اندر تیرا گوانڈ چاہنی ہاں جناب موسیٰ نے اس مائی ول ویکھیا کتے مائی کتے جنت دے گوانڈ دیاں گلاں کر دی ہے اللہ نے آسمان تو جبریل نو کہیا جبریل جلدی جا کے موسیٰ نو کہہ دے اس مائی نو خوشخبری دے دے اللہ نے دا گوانڈ پہلو تیرے نال جنت بنا چلیا ہے اللہ سونے کیوں گوانڈ بنایا ہے فرمایا انی معاہدہ عورت پنڈی دے رہنا لے آؤ انی معاہدہ عورت انو انی دیر ہو گئی ہے انو نبی یوسف دی قبر دا پتہ ہے نہ اتے دیلے بار کے بیٹھی ہے نہ مجاور بن کے بیٹھی ہے نہ انہیں ملے لائے نے تے نہ چادرہ چڑھائیاں نے انی معاہدہ عورت ہے اللہ نے دا گوان موسیٰ تیرے نال جنت اندر بنا چڑھے آئے حضرات میرے پیغمبر میں کہ مسکران دے بینے آقا فرمان دے لے آؤٹ دے بکری لے کے تریا جاندہ ہے انہوں کی پتہ ہے کہ تیرے کل کدی عظیم ہستیاں ہی ہے تو آج منگنا سیتے منگ میرے کلو جنت دا سوال کر میں اللہ دے کلو ہاتھ چک کے تیرے واسطے جنت دا سوال کرا حضرات یہی آیتیں اللہ فرمان دے نے بل تو سیون الحیات الدنیا والآخرہ والآخرۃ خیر و ابقا اللہ اکبر اللہ حضرات اس واسطے خیر جناب آخرت منگو آخرت باقی رہنے والی ہے اور میں کیا کرنا محبت اندر اللہ اکبر اللہ نہیں رہنا یار پیاریانی اور نہیں رہنا یار پیاریانی اور تے جانا مال چبارے آنے اور ڈوب جانا ہی چنا تارے آنے اور ڈوب جانا ہی چنا تاریاں نے اس جگتے کو پیرائے تو نظر بچا کے ٹور چلیے ساڈا کے سفر لمبے رائے اللہ اکبر اللہ حضرات غور دے نال سنتے جانا بل تو سرون الحیات الدنیا والآخرۃ خیر و ابقا ادھر توجہ کیجئے میں اپنے گفتگو سمیٹنے لگا حضرات میرے پاک پیغمبر علیہ السلام دی حدیث اور دوبارہ سننا انصار صحابہ انصاری صحابہ اور سارے کٹے ہو کے آئے سن میرے پیغمبر کو آپ پاشی واسطے نبی پاک نے گو کیا چلے آئے صحابہ آج جو منگو گے اللہ عطا کر دے گا میں دعا کرانگا اور گل سنیا دے یہ انصار صحابہ سارے پریشان ہو گئے آندے نے سونیا سانو موقع دیو نا اسی باہر جا کے مشورہ کر لئیے میرے پاک پیغمبر فرماتے نے صحابہ کچھ سوچ کے آئے ساجے اور کچھ مشورہ کر کے آئے ساجے آندے نے سونیا سانو باہر جان دیو سانو مشورہ کر لین دیو یہ سارے باہر آ جاندے نے انہوں اجازت مل گئی تے سارے آپس اندر گلاں کرن لگ پے نے آندے نے شکر ہے ساڈے جو کوئی بولیا نہیں کسی نے گل کیتی نہیں اصل تے گل اس طرح ہے یار چھڈو دنیا دیاں کھجوراں نو چھڈو جناب آپاشی دے نظام نو اسی دے آئے ہوروں کا مواسطے سا اگو نبی پاک نے فرمایا جو منگو گے اللہ عطا کر دے گا اور آؤ سارے رن کے نبی پاک نو کہیے ساڈے واسطے سونیا دعا کر دے اللہ سانو جنت دے دے اللہ اکبر اللہ ساڈی آخرت اللہ بہتر بنا دے اللہ ساڈے تے رحم فرما دے اے سارے پھر کٹے ہو کے مسجد اندر آ گئے آندے نے سونیا دعا کرو
کرو ساڈے واسطے اللہ ساڈے تے رحم فرما دے حدیث دے الفاظ نے میرے پیغمبر نے دعا والے ہاتھ چکے آقا فرماتے ہیں اللہ انصاریاں دے اوتے رحم فرما دے آمنہ دے لال نے جدوں کہ اللہ انصاریاں تے رحم فرما دے ہو تے نال ہی بولے جاندے نے سونیا ساڈیاں اولاداں واسطے بھی دعا کر دیو آقا فرماتے ہیں اللہ انہاں دی اولاداں تے بھی رحم فرما دے آقا لگے سونیا ساڈے اہل و عیال واسطے بھی دعا کر دیو آقا فرماتے ہیں اللہ انہاں دے اہل و عیال دے اوتے بھی رحم فرما دے آقا لگے محبوبہ ساڈے غلاماں واسطے بھی دعا کر دیو آقا فرماتے ہیں اللہ انہاں دے غلاماں واسطے بھی رحم فرما دے اور لوگوں آئے تے ہور کم واسطے سن پر لے کے اللہ دی جنت جا رہے نے اللہ فرماتے نے بل توسرون الحیات الدنیا والآخرت خیر و ابقا کائنات کے لوگ دنیا میں عشقی دا نام نہیں دنیا ہمیشہ رہنے والی نہیں اس واسطے رمضان ٹر گیا ہے رمضان چلا گیا ہے حضرات قسمت دے نال آنا ہے یہ مقدرہ دے نال آنا ہے آپ نے اتنا کہ تھوڑا جا دھیان مار کے بیٹھو تے صحیح نا کنے ایسے چہرے نے جڑے پچھلے رمضان دے اندر ساڈے نال سن اج ساڈے اندر موجود نہیں ٹر اساں وی جانا ہے چلیا اساں وی جانا ہے میرے محترم بھائیو اس واسطے ہر عمل کریا کرو کہ اللہ راضی ہو جائے ہر عمل تو پہلو یہ سوچا کرو کہ اللہ کو آخرت منگنی ہے اور دنیا جیڑی ہے نا یہ واسطے سوال کرنا ہے میرے پیغمبر فرماتے ہیں جو کر کے منگنا ربنا آتنا فی الدنیا حسنا حسنۃ وفی الآخرۃ حسنا وقنا عذاب النار اللہ سونیا ساری دنیا بھی سونی بنا دے اللہ ساری آخرت بھی سونی بنا دے کہو آمین اللہ ساری دنیا بھی بہتر بنا دے ہو اللہ سونیا ساری آخرت نو بھی خوبصورت بنا دے ہو اللہ سانو جہنم تو پناہ دے دے ہو اور میرے محترم بھائیوں اے ہے دنیا ہمیشہ دا نظام نہیں آخرت ہمیشہ رہنے والی ہے حضرات اللہ دا قرآن آندا بل توسرون الحیات الدنیا والآخرہ والآخرت خیر و ابقا حضرات آئیے نا اگلی حدیث سنیے تھکے تے نہیں جے تھکے تے نہیں نا ماشاءاللہ لو اگلی حدیث سنو ذرا ایک بار کہو سبحان اللہ میرے محترم بھائیو حالی تے میں شروع ہو رہا ہاں تے مینوں پتہ تواڈے چہرے کہہ رہے نے کہ تسی تھوڑا جا ہور بیان کرو میرے تواڈے چہرے تے اندازہ ہو جانا ہے کہ تسی ہن تھک گئے ہو آئیے ذرا اگلی حدیث سنیا جے اللہ سونیا اے تیرے گھر دے اندر بندے بیٹھے نے تیری رضا دی خاطر اللہ تسی اج راضی ہو جاؤ اللہ تسی لوگاں نو جہنم تو آزاد کر دیو رمضان دی ہر رات اللہ سانو بھی آزاد فرما دیو اللہ اکبر اللہ حضرات غور دے نال سن جانا تے رمضان جا رہا تے جاندیاں جاندیاں سی دے واسطے دعا کر لئیے نا اے لے او پائی ایک میں دعا کیتا کرنا ہونا وا ہر سال کرنا وا اللہ تعالیٰ سانو رمضان بار بار نصیب فرمائے میں اکثر کیا کرنا وا لے او پائی ماہ رمضان تے خیری خیری جامی تے جا کے پاک خدا دے اگے اوے نا شکایت لاوی انہیں شکایت کرنی ہے نا جنہاں نے قدر نہیں کیتی ہے وہ دی شکایت کرے گا رمضان آندے نے لیو پائی ماہ رمضان تے خیری خیری جائی تے جا کے پاک خدا دے اگے اوے نا شکایت لائی تے جو کچھ سریا ساڈے کولو اسا کیتی تابعداری اوے بنی وکیل تو روز حشر دے اوے بنی وکیل تو روز حشر دے تے لے دے ٹکٹ غفاری
اللہ اکبر اللہ حضرات آئیے نا میں قرآن دیا بار بار پڑھ دیا وا اللہ فرماندے نے بل توسرون الحیات الدنیا والآخرت خیر و ابقا میرے پیغمبر نے تے آپ دنیا نو پسند نہیں کیتا یار گل سنیا جے آئیے کدی سنان لگا وا میرے محترم بھائیوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نے میرے پیغمبر کو مطالبہ کیتا کہ محبوب ان تے حالات نہیں رہ گئے ان تے حالات بدل گئے نے تے جناب سانوں بھی کوئی زیور بنوا دیو ساڈے واسطے بھی کوئی سونے دا جناب تے زیور دا اہتمام کر دیجئے اتنی گل ہوئی ہے تے میرے پیغمبر غصے اندر آ گئے نے آقا فرماتے نے میں محمد صلی اللہ علیہ وسلم دے گھر دنیا دیاں گلاں کتوں آ گئیاں اوے زیوراں دیاں گلاں کتوں آ گئیاں آقا غصے دے نال نکلے نے آقا فرماتے نے ایک مہینہ پورا میں گھر دے اندر نہیں آواں گا مدینے دے باہر ایک گودام ہے میرے پیغمبر اوتھے چلے گئے نے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت بلال نو باہر بٹھا چلیا بلال اندر کسے نو آن دی اجازت نہیں تے کسے نو نہیں آن دینا میرے پاک پیغمبر ہوتے نے مدینے اندر گل مشہور ہونی شروع ہو گئی ہے کہ نبی پاک نے اپنی بیویاں نو طلاقاں دے چھڑیاں نے آمینہ بلال نے اپنی بیویاں نو طلاق دے چھڑی ہے حضرات سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نو پتہ چلیا کہ جناب میرے آمینہ بلال علیہ الصلوۃ والسلام میں حضرت عمر بن خطاب نو پتہ چلیا ہے کہ جناب نبی پاک نے اپنی بیویاں نو طلاقاں دے چھڑیاں نے چلدیاں اس غلام دے باہر پہنچ گئے نے تے جا کے کہن لگے حضرت بلال نو کہ بلال ذرا جا کے نبی پاک نو دس کے عمر آئے نے حضرت عمر دے بارے حضرت بلال نے جا کے دسیا تے نبی پاک نے اجازت دیتی نہیں عمر کوئی اجازت نہیں بلال باہر آئے نے آندے عمر کوئی اجازت نہیں حضرت عمر تھوڑی دیر ہوتے کھلوتے رہے دے آندے نے بلال ایک باری پھر چلا جا حضرت بلال پھر چلے گئے نے تے نبی پاک نے انہوں کوئی اجازت نہیں آگے آندے نے کوئی اجازت نہیں حضرت عمر اور پریشان ہو گئے نے سونے ہم ملو تے صحیح نا ساڈے نال گل کرو تے صحیح بلال تینو اللہ دا واسطہ ایک باری پھر چلا جا حضرت بلال پھر گئے نے تے عمر کوئی اجازت نہیں حضرت عمر آندے نے سونے عمر نو ایک باری مل لو کہ عمر دا کلے جانا پھٹ جائے محبوبہ میں اپنی بیٹی دی سفارش لے کے نہیں آیا سونے ایک باری مینوں ملو تے صحیح نا آقا نے اجازت دے چلی عمر اندر آ گئے نے تے لوگوں کیسا منظر ویندے نے نبی پاک کھجوراں دے کھگیاں دی بنی ہوئی چٹائی ہے او دے اوپر لیٹے نے تے میرے پیغمبر جدوں اٹھ کے بیٹھے نے ریشم نالوں حسین جسم دے اوتے چٹائی دے نشان بنے نے حضرت عمر ویکھ کے رون لگ پے نے کول ایک جناب تھوڑے دے جو نے اور جناب ککر دیاں پلیاں نے تے ایک مشکی دا پانی داوے حضرت عمر رون لگ پے آندے نے سونیا کتے کیسرو کسرا رب دے دشمن نے اور کتے سونیا تسی نبیاں دے سردار ہو اور کتے تسی اللہ دے پیغمبر ہو محبوبہ اگر اجازت دیو نا عمر تواڈے واسطے ایک سونا جا گدا بنا دے نرم جا گدا تواڈے واسطے تیار کرا دے اتنی گل کیتی ہے میرے پیغمبر غصے دے اندر آ گئے آقا فرماندے نے عمر تو میرے واسطے دنیا نو پسند کرنا میں تو گدے دی گل کرنا میں اللہ نے آکھیا محبوبہ اگر تسی احد پہاڑ دے اوتے ہاتھ رکھ دیو تے میں تواڈے واسطے اینو وی سونے دا بنا دیواں تے میں اللہ تعالی کول عمر دنیا تے نہیں نہ منگے میں اللہ کولوں آخرت نو پسند کیتا ہے اللہ دے کولوں آخرت دا سوال کیتا ہے اور جناب راول پنڈی دے رہن والے ہو جدوں میرے پیغمبر نے آخرت دا سوال کیتا تے دنیا نو نہیں منگیا اللہ نے پھر آخرت دیاں خوشخبریاں دتیاں میرے پیغمبر نو اللہ تعالیٰ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والضحی واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى اللہ تعالیٰ فرماندے نے سونے اسی تانوں آخرت نو اتنا کہاں گے کہ تسی راضی ہو جاؤ گے اللہ نے میرے پیغمبر نو کیا سونے اتنا دواں گے تسی راضی ہو جاؤ گے اللہ نے پھر آخرت نو کی دیتا میرے پیغمبر
کو حضرات میرے پیغمبر نو اللہ نے لواء الحمد دا چنڈا دے چھڈیا حضرات او چنڈا ایسا ہے او دے تھلے اسی سارے نے کھلونا کہو انشاءاللہ اور جڑا اس چنڈے دے تھلے جمع ہو گیا اللہ دے پیغمبر فرماندے ہیں میں اودی شفاعت کراں گا اور لواء الحمد دا چنڈا کسے نبی نو نہیں ملیا اللہ نے میرے پیغمبر نو عطا کیتا ہے اور یار اس چنڈے دی عظمت ہے اللہ نے میرے پیغمبر نو نوازیا ہے میرے پیغمبر نو آخرت نو دیتا ہے آقا فرماندے نے میں دنیا دے اوتے میں محمد صلی اللہ علیہ وسلم تو ود کے اللہ نے کوئی نہیں پیدا کیتا کہ جڑا اللہ دیاں حمداں بیان کرے میں حمداں بیان کرن دے اندر سب نالوں اگے ہوا اس واسطے اللہ نے مینوں لواء الحمد دا چنڈا دیتا ہے اور اس واسطے میرے پیغمبر دا نام ایک محمد صلی اللہ علیہ وسلم ہے ایک نام میرے پیغمبر دا احمد احمد سارے پڑھو صلی اللہ علیہ وسلم احمد ہے محمد ہے وہی ختم الرسل ہے احمد ہے محمد ہے وہی ختم الرسل ہے مخدوم مربی ہے وہی ہادی کل ہے ان پر ہی نظر ان پر ہی نظر سارے زمانے کی لگی ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے وہ میرا نبی ہے ہاں وہ میرا نبی ہے اللہ کا قرآن علم نشرح لک صدرک منسوب ہے جس سے ورفعنا لک ذکرک اور جس ذات کا اور جس ذات کا قرآن میں بھی ذکر جلی ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے ہاں وہ میرا نبی ہے آقا فرماندے نے اللہ نے مینوں آخرت نو نوازنا ہے اور جناب کی دتا جا رہا ہے اللہ فرماندے نے سونےا تانوں محشر دے میدان اندر شفاعت کبریٰ اور شفاعت عظمیٰ دا بھی دے دواں گا میرے محبوبہ حوض کوثر دا جڑا کرام ہے حوض کوثر دا جام جڑا ہے ایدی ملکیت بھی تانوں دے دواں گا میرے سونےا جنت دا دروازہ بھی کھلاؤ گے تے تسی کھلاؤ گے میرے محبوبہ تانوں جنت اندر مقام محمود بھی عطا کراں گا اللہ دے پیغمبراں دے عمر تو دنیا دیاں گلاں پیا کرنا ہے میں محمد نو دنیا دیاں چیزاں پسند نہیں میں اللہ کو آخرت منگی ہے نا حضرات دنیا میں عشقی دا نظام نہیں دنیا ہمیشہ رہن والی چیز نہیں نا اس واسطے لوگوں سمجھ لو بل توسرون الحیات الدنیا والآخرت خیر وابقا اج بندے اللہ نال گلے کردے نظر آندے نے آندے اللہ سونے اسی نمازاں وی پڑھنے ہاں تے ساڈی روزی اندر جناب برکت کیوں نہیں اللہ سونے اسی سجدے وی کرنے ہاں تے او نماز نہیں پڑھدا گڈیاں دا مالک ہے او جناب نماز نہیں پڑھدا تے پمپ دا مالک ہے او مسجد اندر نہیں آندا تے اللہ انہوں انہاں دیتا ہے اللہ اسی مسجد اندر وی آنے ہاں اسی نمازاں وی پڑھنے ہاں اللہ سانو کچھ نہیں دیتا کئی بندے گلے کردے نظر آندے نے اور جناب جاندے جاندے آخری پیغام دین لگا وا یار جدوں گلا کرنا ہی تے اس تو پہلو کدی ویکھ لیا کر نبیاں دیاں زندگیاں وال اور کدی ویکھیا کر میرے محبوب دی زندگی وال اور یہ پیغام کی ہے میں کیا کرنا وا دنیا اندر اوے تنگی دے وے سنیا جے گل غور دے نال بڑے توجہ دے نال دنیا اندر تنگی دے وے آتے خاص پیار یا یارا کافر ظالم فاسق فاجر کافر ظالم فاسق فاجر لٹ دینے موج بہارا حضرت آدم کڈ بہش تو حضرت آدم کڈ بہش تو 40 سال روایا وے
دیکھو لوگوں نبی نے کتنا دکھ اٹھایا، چیر دیتا زکریا تائیں سر اتے رکھ آری، ایوب دے تن پائی بیماری تے تیر مصیبت پاری، یعقوب نبی تو یوسف وچڑے تے اکاؤں گئیاں چٹیاں، باب عزت ای نہ ہو، رو رو کے بیٹے دے غم دے اندر یعقوب نبی تو یوسف وچڑے تے اکاؤں گئیاں چٹیاں، او یوسف جانی کھوچو کڈیا تے پھر جا جیلاں کڈیاں، تے پاک محمد جگ دا لاڑا، اے پاک محمد جگ دا لاڑا تے گھر دے وچ نہیں کھانا، اے دکھ سکھ اندر راضی رہی، ایویں نہ گولیاں کھا لیا کرو، اے ایویں نہ پھال لیا کرو، اے دکھ سکھ اندر راضی رہی ہے تے اڑک اے تو جانا، اللہ اکبر، اللہ حضرات، اللہ دا قرآن آمدہ بل تو سرون الحیات الدنیا، قاری صاحب نے کیا ہے کہ 11 بجے تکر کلوز کرنا ہے تے پیچھے رہ گئے نے منٹ 7 تے 7 منٹاں دے اندر 2 آیتاں اور سنا دے وہاں ماشاءاللہ، ذرا توجہ دے نال گل سنیا دے، اللہ اکبر، اللہ حضرات، اللہ دا قرآن بیان کرتا پیا بل تو سرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا، حضرات شروع اندر ہی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زندگی وال غور کرو نا، آمینہ دے لال نے نا علی نبوت دا اعلان نہیں کیتا تے میرے پیغمبر دے اخلاق دیاں گلاں تم گئیاں نے، آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دا کردار مکے اندر بڑا مشہور ہے، کوئی آندا ہے صادق نے، کوئی آندا امین نے، کوئی میرے پیغمبر علیہ السلام نو اپنی امانتاں پڑھاندا ہے، اور راول پنڈی دے رہن والے میں تینوں ایک ایسی ہستی دے نال ملان لگا وا، میرے پاک پیغمبر علیہ السلام تجارت کرنی شروع کر چھڈے، حضرات سیدہ خدیجہ الکبریٰ تیری تے میری امی جان، اے مومناں دی پہلی ماں سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا اتنی امیر خاتون نے، مفسرین لکھ دے نے کہ انہاں دی جڑے خیمے نے انہاں دی کلیاں میں کدی سونے دیاں کر دیاں سارا، اور اتنی خوبصورت خاتون نے کہ مکے دے بڑے بڑے سردار جڑے نے شادی دے خاص مند بھی سارا، پر ماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام وال نکاح دا میسج بھیجیا، حضرات ابو طالب سردار ابو طالب نے میرے پیغمبر علیہ السلام دا نکاح پڑھایا، ذرا توجہ دے نال گل سنیا جے، تے نکاح ہو گیا ہے پہلی رات، آقا خاموش نے، ماں جی خدیجہ فرماندیاں نے میں بوبا کی گل کیوں انہیں پریشان ہو، آقا فرماندے نے خدیجہ ہو سکتا ہے تیرا میرا نباہ ہوئے کہ نہ ہوئے، میرے محترم بھائیو ذرا توجہ دے نال گل سننا، خدیجہ ہو سکتا ہے تیرا میرا نباہ ہوئے کہ نہ ہوئے، ماں جی آندیاں نے سونیا میں تے اے ویلا رب کولوں دعا مانگ کے لے آئے تے تسی اج پہلی رات ہی کہہ رہے ہو کہ ہو سکتا ہے نباہ ہوئے کہ نہ ہوئے، آقا فرماندے نے خدیجہ تو ہے مال والی ہے، تو ہے دولت والی ہے، تے دنیا اندر اللہ نے تینوں بڑا نوازیا ہے، خدیجہ مینوں مال نال پیار ہی کوئی نہیں، اللہ اکبر، مینوں مال نال پیار ہی کوئی نہیں، مینوں اس دولت نال محبت کوئی نہیں، کیوں بل تو سرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا، وہ دنیا میں عشقی دا نظام نہیں، آخرت ہمیشہ واسطے وے، تے ماں جی خدیجہ نے پہلی رات ہی کہہ چلیا میں بوبا گل اس طرح میں کہ سونیا میں جدوں تواڈے نکاح اندر آئی سا تے میں اس ویلے ارادہ کر لیا سی، اس ویلے سوچ لیا سی، اس ویلے میں پوکا پکا ارادہ فرما لیا سی کہ اج تو بعد اے مال خدیجہ دا مال نہیں، اج تو بعد اے مال جناب محمد رسول اللہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम दा है। हजरात तवज्जो दे नाल सुनिया जे मां जी खदीजा इतनी अमीर तरीन औरत, इतनी हुसैन औरत है। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जदों नबूवत दा ऐलान कीता, गल सुनिया जे कैसियां कैसियां तकलीफां कटियां ने उन्होंने इस्लाम दी खातर, और कैसियां कैसियां समाइशां कटियां ने। क्यों? अल्लाह राजी हो जाए। बोलो अल्लाह राजी हो जाए। मां जी खदीजा मुकम्मल रहिया, अल्लाह ने उन्होंने जनाब ऐसियां ऐसियां समाइशां दे विचों कटिया कि 3 साल तक शेबे अबी तालिब दे अंदर रहियां ने। आदियां ने जदों निकलियां सा ते उदों जिस्म दे उत्ते गोश्त जेड़ा टिलक गया सी भुखां कट कट के। हजरात मां जी खदीजा दा जिस्म जिसी जिवें हड्डियां दा पिंजर। ओए लोगों अल्लाह दी रज़ा वास्ते तकलीफां कटियां ने। अल्लाह ताला ने इन्हां नूं फिर इनामात नाल नवाज़िया। फरमाया महबूबान नबियो औला बिल मोमिनीना मिन अनफुसिहिम व अज़वाजुहुम मातुम। हज़रात आखिरत नो पसंद कर लिया, दुनिया दा माल गरीबां दर तकसीम कर छड़िया है, दुनिया दा माल मस्कीनां दर तकसीम कर छड़िया है। हज़रात गौर दे नाल सुनदे जाना। मैं मां जी खदीजा दा नाम लिया ते एक तराना पढ़ जावां उन्हां दी अज़मत दे अंदर। मैं क्या करना वा, मोमिना दी सब तो पहली मां पूछे ते खदीजा दा नाम। मोमिना दी सब तो पहली मां पूछे ते खदीजा दा नाम। वफाए मुस्तफा दी दास्तां पूछे ते खदीजा दा नाम। खदीजा कोई आम ते नहीं, खदीजा कोई आम ते नहीं, नबूवत दी पहली राज़दां पूछे ते खदीजा दा नाम। मोमिना दी सब तो पहली मां पूछे ते खदीजा दा नाम। अल्लाहु अकबर अल्लाह। और ज़ैनब और रुक़ैया उम्मे कुलसूम भी, और ज़ैनब और रुक़ैया उम्मे कुलसूम भी, नाले फातिमा दी है ओ मां पूछे ते खदीजा दा नाम। काल अल्लाहु ताला बल तुसिऊनल हयातद दुनिया वल आखिरतु खैरुन व अबका। लोगों आइए अल्लाह नूं राज़ी कर लीजिए। ए रमजान दा महीना लंघ गया है, अल्लाह कोलों दुआ करो ना, अल्लाह साडे ते राज़ी हो जा, अल्लाह साडे रखे हुए रोजे कबूल फरमा लो, अल्लाह सहरियां इफ्तारियां कबूल फरमा लो। अल्लाह सोने कोई गलतियां हो गई ने ते माफ फरमा दियो। मेरे मोहतरम भाइयों एक गल सुनिया जे, अल्लाह दी रज़ा वास्ते काम कीजिए। कुछ लोग ने 1 किलो घी है, थोड़ा जिहा आटा है ते जनाब थोड़ा जिहा समान है ते लैन लगी हुंदी है ते कैमरा फोटो सैशन हुंदा पिया। ओए थोड़ा जिहा राशन गरीबां नूं दे रहे हो ते तस्वीर जेहड़ी है तेरी सऊदी अरब जा रही है, तेरी तस्वीर जेहड़ी है हज़रात साउथ अफ्रीका तक जा रही है। हज़रात अमल अमल नहीं, नेकी नेकी नहीं, जिहदे अंदर दिखलावा होवे। हर अमल करो ना अल्लाह दी रज़ा वास्ते करो, अल्लाह राज़ी हो जाए। और दुनिया नूं वखा के की लेना है हज़रात, अल्लाह नूं वखा के करो। मेरे मोहतरम भाइयों 1 किलो क्यों होवे ते लैन दे अंदर लगी है औरत बेवा। हज़रात जदों कैमरिਆਂ दे सामने आंदी है ते परेशान हो जाती है, आंदी अल्लाह तेरी मखलूक इंज दी है, 1 किलो घ्यो देने वास्ते भी ते तस्वीरां बना रही है। मेरे मोहतरम भाइयों अगों ईद आ रही है, अगों ईद दा पैगाम आ रहा है ते अपने ईद दा गिर ध्यान मारो कि तुहाडा वीर परेशान ते नहीं, कोई तुहाडा हमसाया परेशान ते नहीं, कोई ऐसा नमाजी जिहड़ा है भी सफेद पोश है। हज़रात तुहाडे अंदर बेंदा नमाज़ां पढ़दा है ते सफेद पोश है, किसी अगे तली नहीं करता। मेरे पैगंबर ने फरमाया ऐसे बंदियां नूं ढूंढो, तलाश करो, ऐसे बंदियां नाल तावन करन नाल अल्लाह राज़ी हो जाता है। ऐसे बंदियां नूं तलाश करो ना, है ते तुहाडीआं सफे अव्वल दे नमाजी ने पर है सफेद पोश ने, घर दे अंदर पानी दे नाल ही रोजा खोल लेंदे ने और घर दे अंदर सिर्फ 1 खजूर ही खा लेंदे ने। मेरे मोहतरम भाइयों अपनी 1 डिश कट कर लै ते अपने चाचे दे
بیٹے دا بھی خیال کریا کر اور اپنی ہمشیرہ دا بھی خیال کر اپنے بھرا دا بھی خیال کر اے خیال کریں گا تو تے اللہ تیرے تے راضی ہو جائے گا اللہ تیرے تے راضی ہو کے تینوں نواز دے گا میرے محترم بھائیو عید آ رہی ہے نا ذرا کدی انہاں دا بھی خیال کریا کرو تے میں ایک لفظ کیا کرنا میں کہنا وا عید دے یا چنا تیری کڈی اونچی شان عید دے یا چنا تیری کڈی اونچی شان اور تک کے تے تینوں خوش ہوندا اے جان عید دے یا چنا تیری کڈی اونچی شان اور تک کے تے تینوں خوش ہوندا اے جان تک کے تے تینوں کئیاں گل سنیا جے تک کے تے تینوں کئیاں کپڑے سوائے نے تک کے تے تینوں کئیاں کپڑے سوائے نے کئیاں نو تے موئے ہوئے ماپے یاد آئے نے عید والے دن بھی کئی گے قبرستان عید والے دن بھی تے کئی گے قبرستان اور تک کے تے تینوں خوش ہوندا اے جان اللہ اکبر اللہ حضرات آئیے نا پیغام اللہ دی رضا واسطے ہر عمل کیجئے اور جدوں موقع ملے اللہ کو منگنا ہے تے جنت الفردوس نو منگنا ہے آقا فرماتے نے لوگوں موت نہیں منگنی اللہ کو موت نہیں منگنی پر جدوں منگنی ہے تے شہادت دی منگنی اللہ سانو ایسی موت نصیب فرما دے حضرات اور جدوں سوال کرنا ہے اللہ کو لو تے جنت الفردوس دا کرنا ہے اللہ سونیا رات دا ویلا ہے مالکا سارے تیرے گھر دے اندر جمانے ملا اللہ سونیا اتنی دور تو سفر کر کے آیا ہوا رستے اندر سوچ دا رہا سا پیغام دوا اللہ یہ پیغام دے چھڑیا میرے واسطے ہی یہ نواسطے بھی بخشش دا ذریعہ بنا دے اللہ سوتے واسطے بخشش دا ذریعہ بنا دے اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین دعا فرمائیے اللہ بیمارانو شفا عطا فرمائے اللہ تعالیٰ جتنے دکھی نے اللہ انہاں دے دکھ دور فرمائے میرے محترم بھائیو اے دعاواں دے سلسلے نے اسی طرح ہی بنائے جاندے نے بڑی محنت دے نال تانوں جمع کیتا جاندا ہے تسی اللہ دے گھر دے اندر اپنا بڑا قیمتی ٹائم نکال کے آئے ہو اور خوش قسمت ہو تسی او لوگ جڑے اللہ دے گھر دے اندر پہنچ گئے ہو نہیں تے کچھ لوگ چوکاں اندر بھی تے کھڑے نے کچھ لوگ ٹی وی اگے بھی تے بیٹھے نے کچھ لوگ فلم ڈرامہ بھی تے دیکھ رہے نے تہاڈی خوش قسمتی یہ وے اللہ نے تانوں پسند کر لیا ہے تے تسی اللہ دے گھر دے اندر آ گئے ہو دعا فرمائیے اللہ تعالیٰ بیماراں نو شفا عطا فرمائے جس طرح کہ میرے محترم بھائی عرفان صاحب انہاں دے والد محترم بیمار نے اللہ تعالیٰ انہاں نو شفا کامل عاجلہ عطا فرمائے اس مسجد جننے نمازی اللہ دے حضور جا پہنچے اللہ انہاں دی قبراں نو منور فرمائے اے میرے اللہ ساڈے سارے دے ٹوٹے پٹے روزے قبول فرما اعتکاف کرنے والے دا اعتکاف قبول فرما الہ العالمین اگر کوئی غلطی ہو گئی ہے اللہ سانو معاف فرما اگر کوئی اچھی گل ہو گئی ہے اللہ ساڈے تے رحم فرما دعا فرمائیے درد دل دے نال میرا مالک سانو سارے انو اپنے خاص کرم و رحم دے نال رحم فرما کے سانو معاف فرما دے اور درد دل نال دعا کیجئے اللہ تعالیٰ دکھیوں دے دکھ دور فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین